بیٹیاں تے ماپیاں نو تسلیاں دین والیاں بیٹیاں تے ماپیاں دے حوصلے بڑھان والیاں اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اعزازت عزت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے ماں نال وفاواں کری دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں نال وفاواں کری دیاں نے بابا لئی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دیاں تے پرانیاں دیاں تے پرانیاں ہوندیاں نے ناشکی وکرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا جتے ماں باپ شادی کر دین بھائی جتے نکاح کر دین دکھ ملے سکھ ملے ساری زندگی اتے گزار دیندیاں نے ناشکی وکرنی تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے ذرا دل تھام کے جملہ سماعت فرمانا جب ڈولی بہ کے تر جان دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے جب ڈولی بہ کے تر جان دیاں نے ویڑا سنجا کر جان دیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے دیاں تے پرانیاں ہوندیاں نے ماں باپ نو آن چھڑان گیا دوزخ تو آن بچان گیا ماں باپ نو آن چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دیاں اے پرانیاں ہوندیاں نے میرے پیغمبر نے جہالت دا خاتمہ کیتا قرآن اعلان کر رہے اللہ فرماتے نے وَكُنْتُمْ عَلَى شَفَاعٍ حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ دوسرے مقام تے اللہ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ